تبارك وتعالى في كلامه المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. صدق الله مولانا العظيم. وبلغنا رسوله النبي الأمين الحبيب العظيم الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام بھائیو، عزیز طلباء اکرام، سورۃ التحریم پارہ نمبر 28 کی چند ایک دو آیات بینات آپ کے سامنے تلاوت کی ہیں، اور اللہ رب العالمین سے یہ دعا ہے کہ وہ ان کی روشنی میں وہ کلمات کہنے کی توفیق بخشے جن کلمات میں اس کی رضامندی شامل ہو، اس کی بیان کردہ حقیقتوں کے مطابق ہوں، اور پھر ہمیں ان پہ عمل کی توفیق عطا فرمائے۔
اور اس محفل اور مجلس کو اپنی بارگاہ عالیہ میں درجہ قبولیت عنایت فرما کر ہم سب کی دنیا اور آخرت کی نجات کا سبب اور ذریعہ بنائے۔ ہمیشہ سے اللہ تعالیٰ کا یہ دستور رہا ہے کہ وہ نسل انسانی کو راہ ہدایت دکھانے کے لیے اپنی برگزیدہ اور محبوب ہستیوں کو اپنا پیغام دے کر انسانوں کی جانب مبعوث فرماتا رہا ہے۔ چنانچہ جن جن مقدس اور مطہر ہستیوں کے ذمے دعوت الہی کا پروگرام لگا، وہ اپنے اپنے دور میں اپنی اپنی حیثیت کے مطابق انسانیت کو اپنا پیغام دینے میں کامیاب رہے۔ جن کو ہماری شرعی اصطلاح میں اللہ کا پیغمبر کہا جاتا ہے، اللہ کا نبی کہا جاتا ہے۔ اللہ کے نبیوں کی ضرورت محسوس کیوں ہوئی؟ بہت ساری وجوہات ہو سکتی ہیں، لیکن ایک بنیادی وجہ یہ تھی کہ انسانیت نے اپنی تخلیق کے بعد اپنے خالق کا راستہ چھوڑ دیا۔ جب خالق کا راستہ چھوڑ دیا تو پریشان ہونے لگے۔ ان کو اس پریشانی سے نکالنے کے لیے اللہ رب العالمین نے یہ انتظام فرمایا کہ ان کو پھر سے وہی راستہ دکھایا جائے جس راستے کو وہ چھوڑ چکے ہیں۔ چنانچہ انبیاء علیہم الصلاۃ والتسلیمات کی دعوت کا مین اور مرکزی نقطہ یہی تھا، اللہ کی جانب پلٹ جاؤ، اللہ کی جانب پلٹ آؤ۔ اللہ کی جانب پلٹو گے تو بہت سارے معاملات تمہارے ٹھیک ہو جائیں گے، اللہ کی جانب آؤ گے تو بہت ساری مشکلات تمہاری حل ہو جائیں گی، بہت سارے مسائل تمہارے جو پھنسے ہوئے ہو جن مسائل میں حل ہو جائیں گے۔ چنانچہ یہ بنیادی دعوت ہر پیغمبر کی زبان اقدس سے چلتی رہی، جس کا تذکرہ کر کے رب کائنات کہتے ہیں ما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ آپ سے پہلے جتنے رسول ہم نے مبعوث کیے ہیں اس کائنات میں، آپ کے ذمے بھی یہی ہے، اور آپ سے پہلے جتنے رسول مبعوث کیے گئے ان کے ذمے بھی یہی تھا، لوگوں کو جا کے یہ بات سمجھاؤ، ہم وحی کے طور پہ تمہیں یہ بتا رہے ہیں ہمارے سوا کوئی معبود بننے کے لائق نہیں ہے۔ یہی تو بنیادی پیغام تھا۔ جو ہی انسانیت نے الہ العالمین کی الوہیت میں کسی اور کو شریک کیا، رب کائنات کو یہ بات پسند نہ آئی، رب نے اپنے پیغمبر بھیج کے ان کو واپس پلٹنے کی دعوت دی۔ اور جہاں یہ معاملہ نہیں تھا، شرک والا معاملہ نہیں تھا، کوئی اور گناہ ہو گئے، اور غلطیاں ہو گئیں، اور قصور ہو گئے، وہاں بھی رب کائنات کا یہی معاملہ رہا۔ چنانچہ
یہ بات روز روشن کی طرح آیا ہے کہ خدا بند قدوس کو اپنے سے دور ہو جانے والے بندوں کا پلٹ کر کے آنا بڑا محبوب ہے۔ اللہ یہ چاہتا ہے کہ میرے بندے میری طرف واپس پلٹ کے آئیں، مجھے راضی کریں۔ وہ جو ان سے غلطیاں ہو گئی ہیں، جو قصور سرزد ہو گئے ہیں، جو گناہ ہو گئے ہیں، وہ جتنے بڑے گناہ کیوں نہ ہوں، جب وہ پلٹ کے میری طرف آ کے مجھ سے معافی مانگیں گے تو میں سب کے سب گناہوں کو اپنی رحمتوں سے معاف کر دوں گا۔ بنیادی جو مقصد تھا انبیاء علیہم الصلاۃ والتسلیم کو مبعوث کرنے کا، وہ یہی تھا کہ انسانیت جو اللہ کا راستہ چھوڑ کے کسی اور راستے پہ چل پڑی ہے، کچھ گناہ چھوٹے ہوں یا بڑے ہوں، نافرمانی چھوٹی ہو یا بڑی ہو، یہ نافرمانیاں چھوڑیں، یہ گناہ چھوڑیں، یہ جرم چھوڑیں، خداوند قدوس کی طرف پلٹیں۔ جو خداوند قدوس کی طرف پلٹیں گے تو رب کائنات کو روٹھا ہوا نہیں، اپنی رحمتیں لے کر بندوں کا منتظر پائیں گے۔ اس کے اوپر قرآن کریم میں انبیاء علیہم الصلاۃ والتسلیمات کی جو دعوت کا تذکرہ شروع ہوتا ہے، واقعات بیان ہوئے ہیں، ان واقعات میں اللہ کے پیغمبروں کے واقعات میں، اللہ کے پیغمبروں کی قوموں کے واقعات میں بنیادی طور پہ جو چیز بیان کی گئی ہے مسئلہ توحید کے بعد وہ یہی ہے، یا قوم استغفروا ربکم، اے قوم، اے میری قوم، اپنے پروردگار سے معافی مانگ لو، واپس پلٹ آؤ۔ وہ تمہیں بلاتا ہے، واپس پلٹنے میں تمہارے دیر ہو سکتی ہے، اس کے راضی ہونے میں دیر نہیں ہو سکتی، لیکن اگر کہیں تم اسی طرح مر گئے، جو راستے تمہارے کھلے اپنے کھول لیے تھے، تم نے بنا لیے تھے، تم نے اسی طرح مر گئے، پھر تم چاہو گے کہ ہمارا رب ہم سے ملاقات کرے، صلح کرے، رب پھر اپنی مرضی سے ہی معاملہ حل کرے گا، تمہاری مرضیوں سے نہیں ہوگا۔ تو بندہ گناہ چھوٹا کرے یا بڑا کرے، غلطی چھوٹی ہو یا بڑی ہو، بھول چھوٹی ہو یا بڑی ہو، اس بندے کے لیے بہترین چیز یہ ہے کہ وہ اپنی زندگی کے معاملات چلاتے ہوئے، اپنے کاروباری معاملات کو چلاتے ہوئے، اپنی زندگی کی مصروفیات کو اپنی جگہ پہ رکھتے ہوئے یوں پلٹ کے آئے۔ رب کائنات کو زندگی کے تمام تر لمحات نہیں چاہیے، رب تو یہ چاہتا ہے جو تم کرتے ہو نا میرے احکامات کے مطابق، میرے پیغمبروں کے بتائے ہوئے طریقے کے مطابق وہ کرتے رہو، اس میں تمہیں اپنا آپ چھیڑنے کی ضرورت نہیں ہے، بس کرنا یہ ہے کسی پہر رات کے، کسی لمحے رات کے، دن کو کسی وقت جب وقت ملے تو وقت نکال کے میرے لیے آ کے مجھ سے کہو، یا رب استغفرک و اتوب الیک، اے میرا پروردگار میں تجھ سے معافی مانگتا ہوں، میں توبہ کرتا ہوں، میں تیری طرف رجوع کرتا ہوں۔ رب کائنات کہتا ہے تمہارے آنے میں دیر ہو سکتی ہے، میرے راضی ہونے میں دیر نہیں ہو سکتی۔ اللہ کے ایک پیغمبر ہیں، ایک معاملہ ان سے ہو گیا، تذکرہ قرآن مقدس میں موجود ہے، معاملہ ہو گیا۔ اب جو معاملہ ہوا تو اللہ نے جنت سے نکال دیا۔ معاملہ یہ تھا کہ اس پھل سے منع کر رہے ہیں ہم تمہیں، اس کے قریب نہیں جانا، لا تقربا هذه الشجرة فتكونا من الظالمین، فأزلهما الشیطان عنها فأخرجهما مما كانا فيه قلنا اهبطوا بعضكم لبعض عدو وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ۔ جس کام سے رب نے منع کیا تھا وہ کام ہو گیا، اور اللہ اپنے پیغمبر کی گواہی دیتے ہوئے، اپنے پیغمبر کی صفائی دیتے ہوئے کہتے ہیں آدم نے جو کیا سو کیا، لیکن فناسیا، آدم بھول گئے، وَلَمْ نَجِدْ لَهُ عَزْمًا۔ ہوتا ہے نا کہ جان بوجھ کے آدم نے ہماری نافرمانی کی ہو، ایسا نہیں تھا۔ یہ کیوں کہا
اس لیے کہ کوئی بندہ عصمت انبیاء پہ انگلی اٹھانا چاہے تو اسے پتہ چل جائے کہ آدم علیہ السلام سے کچھ سرزد ہو جانا یہ رب کی حکمتوں کے مطابق تھا، اس میں آدم علیہ السلام کا قصور نہیں تھا۔ جنت سے نکال دیا، جاؤ بھائی زمین میں جاؤ، جا کے کھاؤ پیو موجیں کرو، ایک وقت مقرر دوں گا تمہیں، اس وقت مقرر میں جو کرو سو کرو، لیکن یاد رکھو پلٹ کے پھر تم نے ہماری طرف ہی آنا ہے۔ اب آدم علیہ السلام جب زمین پہ آئے تو زمین پہ وہ سکون نہیں تھا جو جنت پہ تھا۔ کہاں جنت اور کہاں زمین، وہ سکون نہیں تھا۔ آدم علیہ السلام نے اب کوئی راستہ اختیار کیا کہ بھئی مجھے کوئی ایسا طریقہ ملے کہ میں پھر سے اس طرف جاؤں، اپنے رب کو راضی کر لوں اور پھر معاملات اسی طرح ہوں۔ لیکن آدم علیہ السلام سے پہلے رسول کوئی نہیں تھا، پیغمبر کوئی نہیں تھا، پہلے انسان ہیں، رول ماڈل کوئی نہیں تھا ان کے لیے۔ تو آدم علیہ السلام پریشان ہو گئے، اب میں اپنے اللہ کے ساتھ گفتگو کیسے کروں، معاملہ کیسے کروں۔ رب کائنات نے آدم علیہ السلام کی پریشانی کو بھانپتے ہوئے آدم علیہ السلام کو خود راستہ دکھا دیا، میرے آدم یوں پڑھو، یوں کرو، ہم تم سے راضی راضی۔ قرآن تذکرہ کرتا ہے فَتَلَقَّىٰ آدَمُ مِن رَّبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ۔ پہلا پارہ ہے سورۃ البقرہ ہے، فَتَلَقَّىٰ آدَمُ مِن رَّبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ۔ حضرت آدم علیہ السلام نے اپنے پروردگار سے کچھ کلمات سیکھ لیے۔ میں اپنی مرضی نال تفسیراں کراں تے کراں غلط ہو سکدیاں نے، میں اپنی مرضی نال کلمات بیان کراں غلطی کھا سکنا وا، ہے کہ نہیں؟ میں اپنی مرضی دے نال کلمات کیوں بیان کراں؟ کلمات رب کائنات نے قرآن وچ خود بیان کیتے نے۔ 8ویں سپارے وچ جا کے سورۃ الاعراف، دوجا رکوع سورۃ الاعراف دا، رب کائنات کہندے قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ حضرت آدم بھی رون لگے، حضرت حوا بھی رون لگیاں، رب کائنات دے نال گلاں پہ کردے نے، گلاں کردیاں رب کائنات نے دل وچ گلاں پائیاں نے، میرا آدم انج آکھ میں راضی ہو جاواں گا۔ انج آکھ میں راضی ہو جاواں گا۔ رب کائنات اپنے وال آؤن دے رستے تے طریقے بھی آپوں دسدا جے پیا، تے میں اس رب رحیم نو چھڑ کے کسے ہور پاسے کیوں جاواں جڑا مینوں اپنے ول پلٹن دے رستے بھی خود پیا دسدا جے۔ سبحان اللہ۔ حضرت آدم نے کلمات کہنے، حضرت آدم نے کلمات پڑھے نے، لوگ کہنے لگے ہو جی آدم علیہ السلام نے بڑی دیر رب کائنات دے کولوں معافیاں منگیاں، رب نے معافیاں نہیں دتیاں۔ ایک دن حضرت آدم علیہ السلام نے نبی پاک علیہ السلام دا وسیلہ پا کے آکھیا ربا سونا تینوں تیرے محمد دا واسطہ مہربانی فرما تے مینوں معاف کر دے۔ رب کائنات نے فرمایا تانوں کہ نہیں پتہ ہے محمد دا، اے جدوں تساں مینوں پیدا کیتا سی نا ادوں میں عرش دے پائے اتے لکھیا ویکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تے مینوں پتہ لگ گیا بھی یہ محمد کو بڑی اچھی ہستی نے۔ گھڑ گھڑ کہانیاں تے کسے متھے لائے حضرت آدم علیہ السلام دے، جبکہ حضرت آدم علیہ السلام دی تے روح نوں بھی نہیں پتہ انہاں کسیاں کہانیاں دا۔ میں گل کراں غلط ہو سکتی ہے، تسی گل کرو غلط ہو سکتی ہے، مولوی صاحب کرن غلط ہو سکتی ہے، پیر صاحب کرن غلط ہو سکتی ہے، مفتی صاحب کرن تے غلط ہو سکتی ہے، تے رب گل کرے تے پھر ہاں ہو سکتی غلط۔
میری گل دا انکار کرو تے کر سکتے ہو، اے جو تے تانوں کوئی حرج نہیں، کوئی معاملہ نہیں۔ پیر صاحب دی گل نہ منو تے نہ منو، مفتی صاحب دی گل نہ منو تے نہ منو، پر رب دی گل نہ من کے مرنا جے کدھر جانا جی؟ رب کائنات گل سنا دیاں کہندے نے پہ پتہ جی آدم دی توبہ کنج قبول ہوئی ہے، تسی تے پیدا بھی نہیں سا ہوئے، تسی تے جمع ہی نہیں ساؤ، تانوں کی پتہ آدم دی توبہ کنج قبول ہوئی ہے؟ میں آدم نو ویندا سا پیا جدوں میرا آدم میرے سامنے رو رو معافیاں منگدا سی پیا، آؤ میں دساں آدم دی توبہ میں کنج قبول کیتی جے۔ فتلقا آدم من ربی کلمات فتاب علیہ، آدم علیہ السلام نے کچھ کلمے اپنے پروردگار دے کولوں سکھ لے تے رب کائنات کہندا او کلمے کیڑے نے؟ سورۃ الاعراف دے اندر انہاں نوں بیان کیتا، قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ دو میں کہنے لگے، حضرت آدم بھی تھے حضرت حوا بھی، دو میں کہنے لگے ربا سونا مہربانی کر، جو کچھ ہویا ساڈے کولوں ہویا، جو کچھ ہویا ساڈے کولوں ہویا۔ ایتھے ایک اور سبق لبدا ہے، جے ساڈے باپ حضرت آدم علیہ السلام اپنے معاملے اتے اڑے نہیں نا، رب کائنات نوں آ کے کہندے نے ربا تو تے اونچا ہے، جو ہویا میرے کول ہویا مہربانی کر معاف کر، تے مینوں تانوں بھی اپنے گناہاں تے اڑنا نہیں چاہیے، رب دے سامنے آ کے جھک کے کہنا چاہیے ربا سونا آ گیا واں مہربانی کر معاف کر دے۔ حضرت آدم علیہ السلام نے کلمے گئے نے، رب کائنات کہندا ہے فتاب علیہ، آدم علیہ السلام دی توبہ قبول ہو گئی۔ آدم علیہ السلام دی توبہ قبول ہو گئی تے پتہ لگ گیا قصے کہانیاں جھوٹے نے تے رب دا قرآن سچا ہے، پتہ لگ گیا قصے کہانیاں کوڑے نے تے رب دا قرآن سچا ہے، پتہ لگ گیا آدم علیہ السلام دی توبہ بغیر وسیلیاں تے واسطیاں دے قبول ہوئی ہے نا، تے اج آدم دیاں پتراں دی تے دھیاں دی توبہ بھی بغیر واسطیاں دے قبول ہو سکدی جے۔ سمجھے؟ حضرت آدم علیہ السلام تو بعد اللہ دے سچے پیغمبر آئے نے، حضرت نوح علیہ السلام۔ حضرت نوح علیہ السلام دی قوم نو بیماری پہ گئی ہے، رب دے نال دوجیاں نو شریک کرن دی، انہاں نے کی کیتا جی رب دیاں بندیاں نو پھڑ کے رب دے برابر لے آندا ہے۔ ہاں جی ہوئے کہ نہیں؟ رب دیاں بندیاں نو پھڑ کے رب دے برابر لے آندا جے، رب دے حق رب دیاں بندیاں نو دین لگ پے جے، رب دیاں صفتاں رب دیاں بندیاں وچ منن لگ پے جے۔ رب کائنات حاجت روا تے مشکل کشا ہے تے رب دیاں بندیاں نو بھی حاجت روا تے مشکل کشا منن لگ پے جے۔ رب کائنات دا کلا معبود ہے، انہاں پنجاں نو بھی نال معبودیت الوہیت شریک کیتا ہویا ہے۔ رب کائنات دیاں رحمتاں پھر بھی انہاں نو کچھ نہیں پیاں کہندیاں، اپنا سچا بندہ گھلیا حضرت نوح علیہ السلام، جاؤ تے جا کے میرے بندیاں نو سمجھاؤ، اوے رب کلا اللہ جے، رب کلا۔ چپ کر کے بیٹھے ہو یارا، رسے ہو میرا خیال ہے کہ سمجھ نہیں بھی ہوندی قاری صاحب۔ اللہ اللہ، رب دیاں بندیاں نو جا کے دسو رب دیاں بندیاں نو جا کے دسو کہ مشکل کشا کلا اللہ جے، حاجت روا کلا اللہ جے، فریاد رس کلا اللہ جے، دینے والا کلا اللہ جے، ڈکے پان والا کلا اللہ جے، دھیاں دین والا کلا اللہ جے، پتر دین والا کلا اللہ جے، دعاواں سنن والا کلا اللہ جے، ساری کائنات دا کلا مالک کلا اللہ جے۔ دسو جا کے میرے بندیاں نو۔ حضرت نوح علیہ السلام نے دن رات کیتی ہوئی ہے، حضرت نوح علیہ السلام نے سردی گرمی کیتی ہوئی ہے، حضرت نوح علیہ السلام نے نہ دن ویکھیا تے نہ رات ویکھیا، نہ سردی ویکھی تے نہ گرمی ویکھی، نہ کوئی چھوٹا ویکھیا تے نہ کوئی بڑا ویکھیا، نہ بازار ویکھے تے نہ گھر ویکھے، جتھے اللہ نے پیغمبر نو موقع لگدا ہے اوتھے ہی کھلو کے کہن لگ پیندے نے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ میری قوم کی پہ کر دے ہو؟
رب دا حق رب دی مخلوق نو پہ دیں دے کی پہ کر دے جویں تسی پیدا ہو کے بے بس ہو نا انجے اے جنہاں نو تساں معبود بنایا اے بھی بے بس نے وساں والا کلا اللہ ہے اے بے اختیار نے اختیاراں والا کلا اللہ ہے سبحان اللہ او میری قوم کی بے کر دے ہو او میری قوم کدھر پہ جاندے ہو او میری قوم کیڑے مسئلے پہ کر دے ہو او میری قوم کدھر پھسدے جاندے ہو پہ اے ساری دعوت دیندے نا ایک جملہ حضرت نوح علیہ السلام دی زبان دے وچوں نکلدا ہے یا قوم استغفروا ربکم انہ کان غفارا یا قوم استغفروا ربکم انہ کان بڑیاں نافرمانیاں کیتیاں دے رب کائنات دے بڑے جرم کیتے جے رب کائنات دے بڑے بڑے نافرمانیاں کر کے تے مجرم بنے ہوئے ہو رب ناراض کیتا ہویا جے اوے رب راضی کرنا چاہندے ہو تے آؤ میں اللہ دا پیغمبر تانوں دسدا جے پیا یا قوم استغفروا ربکم یا قوم استغفروا ربکم او میری قوم معافیاں منگو اپنے پروردگار دے کولوں توبہ کرو اپنے پروردگار دے کولوں صلح کر لو اپنے پروردگار دے نال پیچھے پلٹاؤ اپنے پروردگار وال جنہ دی الوہیت نو تسی مندے ہو پے انہاں دی الوہیت دا انکار کر کے کلے رب دی الوہیت نو من لو کلے اللہ دی حاجت روائی تے مشکل کشائی نو من لو میں نو پیا کہندا جے انہو کان غفارا او تے ایڈا وڈا توبہ قبول کرن والا ہے کہ تانوں آون لگیاں دیر ہو سکدی ہے رب نو راضی ہون لگیاں نہیں آؤ تے آ کے آکھو ربا سونا غلطی ہو گئی ہے اساں کنوں معبود بنا لیا ود سوا یغوث یعوق تے نصر نو معبود بنا کے تینوں رسائی بیٹھے ہاں تینوں ناراض کیتی بیٹھے ہاں تیرا در چھڈ کے ہور دراں دے مانگت بنے پھرنے ہاں ربا سونا ساری کائنات دیاں دراں والے منگن والیاں کولوں ناراض ہوندے نے تے بے نیاز ہون والیاں کولوں راضی ہوندے نے پر تو بڑا احکم الحاکمین تے رب العالمین جڑا تیرے کولوں نہ منگے رسن لگ پیندا ہے تے جڑا تیرے کولوں چوکھا منگے اودے نال چوکھا راضی ہون لگ پیندا ہے ربا سونا مہربانی فرما سانو معاف کر توبہ کرو رب کائنات دے در دے تواڈے آن وے دیر ہو سکدی جے رب دے راضی ہون وے دیر کوئی نہیں تانوں شکایتاں نے اولاداں نے پیاں لبدیاں تانوں شکایتاں نے دولتاں نے پیاں لبدیاں تانوں شکایتاں نے باغ سکدے نے پے تانوں شکایتاں نے بارشاں نہیں پیاں ہوندیاں تانوں شکایتاں نے میرے مال ڈنگر دا کی بندا ختم پہ ہوندے نے او میری قوم میں پیا کہندا جے رب کائنات دے کولوں سچے دل نال آ کے توبہ کرو یرسل السماء علیکم مدرارا بارشاں لگ پین دیاں وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا سبحان اللہ سبحان اللہ ایسے بات رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا سی جیڑا بندہ استغفار نو لازم کر لیندا ہے استغفار کی ہے استغفر اللہ یہ ایک جملہ ہے استغفر اللہ یہ کی ہے بولو نا یار استغفر اللہ کی ہے ایک جملہ ہے چھوٹا جنہ انہوں بے دھیانی نال آکھو تے بے دھیانی نال آندے جاؤ وہ جس طرح طوطا کچھ ایسی نہ کسے رکھے آ تے انہوں کسے سہا سڑیا بادشاہ دے باغ نہیں جانا توتیا بادشاہ دے باغ نہیں جانا جب بادشاہ دے باغ گیاؤں تے فلاں رخ تے نہیں بہنا فلاں درخت تے جے بہ گیاؤں تے او دا پھل نہیں کھانا پھل کھا لیا تے پھڑیا جائیں دا پھڑ کتا تے ڈاکتے دا اے ایک نا انہوں رٹا سڑیا توتے نو توتا ہوں جناب اڑدا جاندہ بھی ادھر پیا تے زبان دے وچوں بولدا بھی ہو پیا درخت تے جا کے بہ کے پھل پیا کھاندا ہے پنجرے وچ قید ہو گیا ہے تے زبانوں پہ کہندا ہے توتیا بادشاہ دے باغ نہیں جانا بادشاہ دے باغ گیاؤں تے فلاں درخت تے نہیں بہنا بہ گیاؤں تے دا پھل نہیں کھانا کھا لیا تے پھڑیا جائیں دا پھڑ کتا تے ڈکتے ہن مینوں یہ دسو بھئی ایڈی لمبی تقریر رٹان دا کوئی فائدہ ہویا ہے ایک بندہ کہندا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ تسبیحاں دے من کے سٹی ہوندا ہے
تے حرام کاریاں پھر اوتھے ہی، رشوت دی کمائی پھر اوتھے ہی، جھوٹ پھر اوتھے ہی، زنا کاری پھر اوتھے ہی، پیڑیاں بندیاں اور زنانیاں تاڑنیاں پھر اوتھے ہی ہیں۔ اس استغفر اللہ دا کی فائدہ ہے؟ استغفر اللہ جملہ چھوٹا جن ہے لیکن پہاڑاں جن نے وزنی عمل بھی استغفر اللہ دے نال ختم ہو جاندے نے۔ رب کائنات اپنی رحمت دا پانی پھیر سڑدا ہے۔ شرط ہے وے استغفر اللہ آکھن تو پہلا بندہ سمجھ کے آکھے ربا سونا زندگی میں جو غلط ہو گیا سو ہو گیا، میں تیرے کو معافی منگنا، مینوں معاف کر دے۔ تو میں پہلا عرض کیتی ہے بندے دے آن وی دیر ہو سکتی ہے، رب دے راضی ہون وی دیر سبحان اللہ العظیم۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر ہود علیہ السلام دا دور آ گیا، یہ قوم تو تباہ ہوگی نا، قوم نوح علیہ السلام تو تباہ ہوگی۔ اللہ دے پیغمبر سمجھاندے رہے ہو معافی مانگ لو، معافی مانگ لو، معافی مانگ لو۔ اچھا ایک اور چیز سمجھو دے وچ، ایک اور چیز سمجھو نوح علیہ السلام دے واقعے وچ، حضرت نوح علیہ السلام دی قوم دا جڑا واقعہ نا وہ دے وچ تسی جس ٹائم اینڈ تے پہنچو گے نا واقعے دے تے تانوں ایک منظر نظر آوے دا، پانی ہے، پانی وچ کشتی ہے، پانی ہے، پانی وچ کشتی ہے، کشتی وچ پوری قوم دے وچوں چند بندے بہ سکے نے۔ چند بندے، سارے نہیں بہ ہوں اتنے خدا نہ خواستہ کو معاملہ آئندہ ہو جائے، پانی آ جائے، جس طرح پاکستان دے اللہ پاک اپنی رحمت کا معاملہ کرے، سانو اللہ بچا کے رکھے، جنہ علاقیاں وچ آئے اللہ انہاں دے حال تے رحم فرمائے، اللہ انہاں دی مغفرت کرے۔ اللہ اللہ، جس ٹائم پانی آ جائے تو ہر بندہ جان بچان واسطے بھجدا ہے کہ نہیں بھجدا؟ تے او قوم بھی تے کشتی ال بھجی ہونی ہے نا، پر رب کائنات نے اپنے پیغمبر دی کشتی اتے بہن نہیں دیتا۔ کسی نو شک ہوئے نا تے سورہ ہود پڑھے 12واں سپارہ 4تھا رکوع دا پڑھے، اللہ پاک نے اپنے پیغمبر دے پتر نو بھی کشتی وچ نہیں بہن دیتا۔ وہ دی وجہ یہ سی کہ پتر بھی پیغمبر والی گل نہیں سی کردا، پتر بھی قوم والی گل کردا سی۔ آ گیا سیلاب، آ گیا پانی، رب کائنات کہندے نوح علیہ السلام دی کشتی اینج سی نا جویں پہاڑ ہون تے پانی جنہ مرضی ہوئے پہاڑاں نو کچھ کہہ سکدا ہے۔ اللہ فرمایا میرے نوح دی جڑی کشتی سی نا وہ بھی پانی وچ اینج سی جیسے پہاڑ نے جنیاں مرضی چھلاں پانی دیاں آندیاں سن، پر نوح علیہ السلام دی کشتی نو ہلا بھی نہیں سن سکدیاں پیاں، کیونکہ کشتی دی حفاظت کون پیا کردا سی؟ پتہ چل گیا کشتیاں دیاں حفاظتاں کون کردا ہے؟ حضرت شیخ عبد القادر جیلانی تو ادوں کوئی نہیں سن، حضرت معین الدین چشتی تو ادوں کوئی نہیں سن، حضرت علی اجویری تو ادوں کوئی نہیں سن، ادوں کشتی کنے بچائی سی اینے پانی وچوں؟ ہاں تے میرے بھائی جے ادوں کشتی رب نے بچائی سی تے ہن بھی کشتیاں بچان والا کون ہے؟ کشتیاں پار لان والا بھی اللہ، کشتیاں بچان والا بھی اللہ، ڈوبن والا بھی اللہ تے تارن والا بھی اللہ۔ الم تر ان الفلک تجری فی البحر بامرہ، وہ اپنی آنکھاں نال کدی سمندر دے وچ تے دریاواں وچ کشتیاں چلدیاں نہیں دے ویکھیاں؟ تسی کی سمجھدے ہو کشتیاں آپوں چلدیاں نے؟ نہیں، کشتیاں تے رب دیاں حکماں نال چلدیاں جے، جنوں تے کشتی تے حکم لاگو کدا ہوندا ہے؟ ہیں قرآن دی آیت ہے الم تر ان الفلک تجری فی البحر بامرہ، 17واں سپارہ ہے جی سورہ حج، سیکنڈ لاسٹ رکوع سورہ حج دا 17ویں سپارے دا۔ جے رب کائنات دا قرآن پہ دستا ہے کہ انہاں کشتیاں اتے حکم اللہ دا چلدا ہے تے پھر لے 11ویں والے دا نام ڈبی ہوئی تر جائے گی؟ نہیں، لے رب سونے دا نام ڈبی ہوئی تر جائے گی، کیونکہ حکم کدا انہاں دے کدا چلدا ہے؟ رب سونے دا حکم چلدا ہے۔ رب دے سوا جتے کسے ہور دا حکم چلدا ہوے تے پھر گل کریے نا۔
اللہ اللہ حضرت نوح علیہ السلام دی کشتی رب کائنات کہندے نوح علیہ السلام بھی جڑے ویلے کشتی چ بہن لگے نا تے پتہ کی کہندے نے بسم اللہ مجرہا و مرساہا بسم اللہ مجرہا و مرساہا بسم اللہ مجرہا و اور رب دے نام دی مدد دے نال میں کشتی اتے چڑھن لگاواں کیونکہ کشتیاں چلدیاں بھی او دے حکم نال نے تے رکدیاں بھی او دے حکم نال نے ایڈی بڑی کشتی کتے بلے بہ گئے نے پر انساناں وچوں کچھ انساناں نو رب نے بہن نہیں دیتا یہ کیفیت چل دی ہے بھی اللہ رب العالمین بیان کر دین یہ گل بھی کشتیاں دے معاملے تے وہ سارا کچھ یہ سلاب والا سلسلہ چلدا سی پیا یکدم نوح علیہ السلام دیاں نظراں پیاں اپنے پتر اتے سن دیو پہ نوح علیہ السلام دیاں نظراں پیاں اپنے پتر اتے قرآن کی کہندا پیا نادا نوح ابنہ وکان فی معزل یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین حضرت نوح علیہ السلام کشتی تے بیٹھے نے نظراں پہ گئیاں اپنے پتر دے اپنے پتر نو آواز مار کے کہندے نے او میرا بچڑا کشتی تے آ جا کافراں وال نہ جا کشتی تے آ جا بچ جائے گا سآوی الی جبل یعصمنی من الماء اگوں پتر جواب دینے لگا میں پہاڑ تے چڑھ جاں گا پہاڑ مینوں بچا لے گا میں پہاڑ تے چڑھ جاں گا پہاڑ مینوں بچا لے گا جیڑا رب دا سچا بندہ ہوئے نا جنیاں وڈی مشکلہ مرضی آ جان جنیاں وزنی مشکلہ مرضی آ جان جنہیں وزنی مسئلے بن جان رب دے سچے بندے دیاں نظرہ رب کائنات دے سوا کسے شے اور اتے نہیں دے جانیاں نظر اللہ پہ رکھتا ہے مسلمان غیور مسئلے چھوٹے ہون یا بڑے ہون حل کرن والا کون دے اس وقت مسلمان دیاں نظراں بھی ہمیشہ اللہ سونے ہوتے ہوندیاں نے تے مشرک دیاں نظراں رب کائنات دے سوا اپنے معبوداں ہوتے ہوندیاں نے جھوٹیاں سہاریاں ہوتے ہوندیاں نے حضرت نوح علیہ السلام دیاں نظراں اپنے رب وال نے اپنے رب وال بلاندے نے اپنے بچے نو تے بچہ مشرک ہے او دیاں نظراں جاندیاں نے پیاں سبب وال کہندے نا جی نا میں تے پہاڑ تے چڑھ جاں گا مینوں پہاڑ بچا لے گا حضرت نوح علیہ السلام فرمایا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم آج کوئی نہیں بچا سکتا سوائے رب دے کی فرمایا آج کوئی نہیں بچا سکتا سوائے ایڈے وڈے عذاب دے وچوں جی وہ 5 معبود نہیں نہ بچا سکے جڑے لوکاں نے بنائے سن تے اج دے عذاب وچوں بھی کوئی نہیں جے بچا سکتا پھر قرآن کریم نے ایک جملہ بولیا ہے مشرکاں نے اتے نا جس طرح آئے ہائے کسے دی بے بسی اتے انہوں افسوس نال گل کرنی ہوئے نا انہوں اور زیادہ بے بس کرنا ہوئے تے پھر بندہ او دے سہارے جڑے کام نہیں ہوندے انہاں سہاریاں نو مثلا میرا بھائی ہے میں او دا سکا بھرا ہاں میں او دا خیر خواہ ہاں تے او مینوں چھڈ کے نا او دوجیاں اپنے یاراں سجنا وال جاندا ہے بھجدا ہے ادھر تو میں انہوں سمجھاندا رہنا ہوئے خدا دیا بندیا نہ کریا کرو میں تیرا بھرا ہاں تو میرا بھرا ہے جڑا درد میرے دل وچ تیرا ہے تیرے دل وچ میرا ہے وہ کسی اور دا نہیں ہو لیکن انہوں سمجھ نہیں آتی وہ اپنے یاراں وال نہیں جی نہیں فلانا آئیں تے فلانا آئیں تے فلانا انہوں زندگی چ پہ جاندی ہے مشکل تے یار جاندے نے نس ہاں یار نس جان تے میں اپنے بھرا نوں سمجھاندیاں اے جملہ تے ضرور آکھاں گا نا اینا اُتے بھروسہ کردا سیں ہیں بھلا کیوں تاکہ او دے دل وچ سٹ وجے انہوں پتہ لگے کہ میں جنہ اُتے بھروسہ کردا ہاں میری مشکل وچ میرے کام نہیں آئے چھپیاں سپارے وچ رب کائنات کہندا ہے فلولا نصرهم الذين اتخذوا من دون الله قربانا آلہۃ جڑے ویلے رب دا عذاب آیا تے انہاں دیاں معبوداں نے انہاں دی مدد کیوں نہیں کیتی یہ جے کہندے ہن مشکل کشا دے حاجت روا نے کیوں نہیں نے مدد کیتی بھائی اللہ دسنا چاہندا ہے اوے بیچارے ہے ہی کمزور نے
ضعف الطالب والمطلوب، منگن والا بھی کمزور تے جدے کولو منگیا جاندا ہے وہ بھی کمزور، تے اللہ کلا شاہ زور۔ اللہ نے فرمایا فلولا نصرهم الذين اتخذوا من دون الله قربانا آلهة، جدوں انہاں دے اوتے عذاب آ گیا تے رب دے سوا انہاں دے معبوداں نے کیوں نہیں بچایا انہاں نوں؟ تے جے نہیں بچایا تیرا مطلب ہے وے یہ کچھ کر نہیں سن سکدے، جڑا کچھ کر سکدا سی اونے اپنے منن والے بچا کے دس سڑے جے۔ فرمایا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، پترا اج کوئی نہیں بچا سکدا رب دے سوا۔ یہ گلاں بھی ہوندیاں نے، قرآن کہندا ہے حال بینہم الموج فکان من المغرقین، گلاں بھی ہوندیاں نے نوح علیہ السلام دیاں اپنے پتر دے نال، تے یکدم ایک موج آئی ہے، انہیں پتر نو لپیٹ وچ لیا تے جوں ڈبن لگانا، ابا جی نو آوازاں ماریاں سو ابا جی مینوں بچائیو، تے حضرت نوح علیہ السلام دے کول تے اکو سہارا سی رب کائنات دا۔ حضرت نوح علیہ السلام نے اپنے رب نو پکارنا شروع کیتا، یا رب ان ابنی من اہلی و ان وعدک الحق و انت احکم الحاکمین، او میرا پروردگار میرا بچڑا میری آنکھاں دے سامنے ڈوبن لگ گیا ہے، میرا لخت جگر میری آنکھاں دے سامنے ڈوبن لگ گیا ہویا ہے، تیرا تے وعدہ سی نا میں تیرے اہل نو ڈوبن نہیں دیاں گا، میں تیرے گھر والے نو ڈوبن نہیں دیاں گا، تے میرا بچڑا میری آنکھاں دے سامنے ڈوبدا ہے پیا، میرا پروردگار یہ کی ماجرا ہے؟ تیرے وعدے بھی سچے نے، تیریاں گلاں بھی سچیاں نے، مینوں اس گل دی سمجھ نہیں آئی تے میں تیرے سامنے جھک کے منگن لگ پیا، ربا سونا میرا پتر بچا لے، تیرے دنیا دے معاملات دے وچ غرق ہو گیا تے ٹھیک ہے، آخرت دا معاملہ ایدا خراب نہیں ہونا چاہیے۔ رب کائنات کہندے نے یا نوح انہ لیس من اہلک، یا نوح انہ لیس من اہلک، پتر نہیں سننے، لیکن اس دے باوجود رب کہنا تواڈے اہل وچوں نہیں، کیوں نہیں اللہ سونا؟ اللہ فرماندا ہے انہ عمل غیر صالح، پتر وہ ہوندے نے جڑے پیواں دی عزت دا خیال رکھن، جڑا پیو دی عزت دا خیال نہ رکھے او کدا پتر ہویا؟ اور دنیا انکار کردی سی کردی رہندی، اینوں تے نہیں سی نا چاہیے اپنے ابا جی دا انکار کردا، انہیں انکار کیتا لہذا میرے کاغذاں وچ میرے نو تواڈا پتر نہیں، اس واسطے میں منع پیا کردا جے یہ واسطے میرے کو دعا نہیں جے کرنی، تے جے پھر بھی دعا کیتی ہو جائے نا تو میں نبیاں دی صف چک کے باہر کر دیاں گا۔ ہائے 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 ہائے، کون کنج کہندا ہے کہ رب نو منوا لیندے نے، تکے نال منوا لیندے نے، جیڑی شے رب نے نہ دینی ہوئے 5 تن لے دیندے نے، جو نصیب میں نہیں ہے وہ حسین سے مانگ، انا للہ و انا الیہ۔ او بھائیا جے حسین کو منگنا ہوندا تے حسین دے نالوں تے کئی درجے اونچے نے حضرت نوح علیہ السلام، حضرت حسین رضی اللہ تعالی عنہ بہت اونچے نے، بڑے اونچے نے، انہاں دی اونچائی دا اندازہ ایتھوں لاؤ، جنت دے نوجواناں دے سردار نے، انہاں دی اونچائی دا اندازہ ایتھوں لاؤ، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جگر دے ٹکڑے نے، انہاں دی اونچائی دا اندازہ ایتھوں لاؤ، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے کندھے حضرت حسین دی سواری نے، انہاں دی اونچائی دا اندازہ ایتھوں لاؤ، رحمت کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا سبحان اللہ العظیم، حسین میرے وچوں میں حسین وچوں، میں کتھے انہاں دی اونچائی نو بیان کرا، میں نہیں کر سکتا، میرا ایمان تے یقین ہے کہندا ہے، میری عقیدت تے محبت ہے کہندی ہے، میرا عقیدہ کہندا ہے، میرا ایمان کہندا ہے، اج دے ساری دنیا دے مسلمان بھی اکٹھے ہو جان، تہجد گزار، عبادت گزار، مجاہد ہون، قاری ہون، مفسر ہون، محدث ہون، جننے مرضی عبادت کرن والے رب نو راضی کرن والے نے، سب دے سب اکٹھے ہو جان، خدا دی قسم ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پیراں دے نال لگن والی جُتی دا مقابلہ بھی نہیں جے کر سکتے، لیکن حضرت حسین نبی نہیں، اور حضرت نوح علیہ السلام کی نے نبی نے، تے جے قسمت کسے اور دے ہاتھ ہوندی رب کائنات دے سوا
تو نوح علیہ السلام اپنے پتر دی قسمت نہ بدل لیندے؟ تو جے میرا ویر نوح علیہ السلام اپنے پتر دی قسمت نہیں بدل سکے تو حضرت حسن و حسین رضی اللہ عنہما بھی کسی دی قسمت نہیں بدل سکتے، کیونکہ قسمتاں بدلن والی ذات کلی اللہ دی ہے۔ سمجھو؟ قرآن تے بول بول کے کہندا پیا۔ 7واں سپارہ سورۃ الانعام، 11واں سپارہ سورۃ یونس، 22واں سپارہ سورہ فاطر۔ 7ویں تے 11ویں سپارے وچ لفظ بھی ایک نے، اور 22ویں سپارے وچ لفظ تھوڑے جنے مختلف نے، مطلب ہوئیے میں 22ویں سپارے والے لفظ پڑھنا پہلا۔ اللہ فرماتا ہے ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها، اور جدے بات رب کائنات رحمت دے بوئے کھول سڑے بند کوئی نہیں کر سکتا، وما یمسک فلا مرسل له من بعدہ، جدے رب بوئے بند کر سڑے کھول کوئی نہیں سکتا۔ اور 11ویں سپارے دے 7ویں سپارے دے لفظ نے ان یمسسک اللہ بضر فلا کاشف له الا هو، جنوں رب تکلیف لاوے رب دیاں لائیاں تکلیفاں دور کوئی نہیں کر سکتا، تے جنوں رب رحمت دے فیصلے کر کے تکلیف دور کر کے رحمت دینا چاہے ساری کائنات رل بھی جائے تو دی رحمت دے معاملے دور نہیں کر سکتے۔ یہ قرآن کہندا پیا۔ تساں کسے کہانیاں سن کے ایمان بناندے ہو؟ اشاعت ہوئی دا تانوں قرآن سنا کے ایمان بنان دی دعوت پہ دیندے نے۔ نوجوانوں نے توحید و سنت والے تانوں قرآن و سنت دی دعوت دے کے قرآن سنا کے ایمان بنان دی دعوت پہ دیندے نے۔ رب دا قرآن پڑھو، ساری کائنات دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نے، رب دا قرآن جھوٹا نہیں جی ہو سکدا۔ لہذا یہ گل سمجھ لو، قسمتاں کھوٹیاں کرنیاں ہون تاں وی رب کائنات دا ہاتھ ہے، قسمتاں کھوٹیاں کھریاں کرنیاں ہون تاں وی رب کائنات دا ہاتھ ہے۔ نہ کوئی کسی دی قسمت کھوٹی کر سکدا، نہ کوئی جھوٹ بول دے نے، غلط آکھ دے نے، کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا۔ اگر مار سکدے ہوندے حضرت نوح علیہ السلام اپنے سکے پتر نو کشتی وچ لے آوندے، لیکن نہیں لیا سکے تے پتہ لگا کہ حضرت نوح علیہ السلام دی کشتی وچ بہن واسطے اگر رب کائنات دے نال صلح ضروری سی نا، تے اج حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت دی کشتی وچ بہن واسطے بھی صلح رب دے نال ہونی ضروری ہے۔ تے صلح کنج ہوے دی؟ صلح ہوے دی رب دے نال توبہ کر کے۔ توبہ دا فارمولہ کی ہے؟ رب دا فارمولہ بڑا سوکھا ہے۔ زندگی دا دورہ چلدیاں چلدیاں توبہ دا فارمولہ بڑا سوکھا ہے، دورہ کٹن دے بعد توبہ دا فارمولہ بڑا اوکھا ہے۔ وہ توبہ دا فارمولہ کی ہے؟ سبحان اللہ العظیم۔ توبہ دا فارمولہ رب کائنات نے 24ویں سپارے میں بیان کیتا ہے۔ سورۃ المومن، سورۃ الزمر، سورۃ الزمر رب کائنات کہندے نے پہ یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، او میرے بندے ہو جنہ اپنی جاننا تے اسراف کر لیا جے۔ رب دیاں رحمتاں ویکھو، رب دیاں محبتاں ویکھو، رب دیاں شفقتاں ویکھو۔ انج نہیں فرمایا او گناہگارو، او مجرمو، او بدکارو، او شرابیو تے زانیو، او جوا کھیڈن والےو، او قتل کرن والےو، انج نہیں فرمایا۔ رب کائنات کہندا یا عبادی، یا عبادی، انج سمجھو جی میں کوئی بڑا نافرمان ہوئے تے ماں بلان لگیاں کہندی ہے او میرا بچلا انج تے نہ کریا کر۔ ماں دیا محبتاں کس طرح میں رب دی رحمت دے نال تے رب دی محبت دے نال دا موازنہ کراں؟ ہزاراں ماواں کٹھیاں ہو جان تے رب کائنات دیاں رحمتاں پھر بھی ود جانیاں جے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل مینوں یاد آ گئی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب کائنات نے اپنی رحمت دے 100 حصے کیتے جے۔ کنے حصے؟ کنے حصے؟ کنے حصے؟ رب کائنات نے اپنی رحمتاں دے 100 حصے کیتے جے۔ انہاں 100 حصیاں وچوں ایک حصہ رب نے دنیا اتے عام کیتا جے۔
سن دیو پہ رب کائنات نے اپنی رحمت دے 100 حصے کیتے جے انہاں 100 حصیاں وچوں ایک حصہ رب کائنات نے دنیا اتے عام کیتا جے ماواں دیاں بچڑیاں نال محبتاں اسے ایک حصے دا نتیجہ جے بچیاں دی والدین نال محبت اسے ایک حصے دا نتیجہ جے میاں بیوی دی آپس دی محبت اسے ایک حصے دا نتیجہ جے یاراں دیاں یاراں نال محبتاں اسے ایک حصے دا نتیجہ جے چھڈو جی چھڈو کیڑیاں محبتاں دیاں گلاں پہ کرنے اللہ دیاں پیغمبراں دیاں اپنی امتاں دے نال محبتاں بھی اسے ایک محبت دا نتیجہ ایک حصے دا 100 حصے کیتے رب کائنات نے اپنی محبتاں دے اپنی رحمتاں دے شفقتاں دے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک حصہ رب نے دنیا میں ونڈیا جے کہ 99 حصے رب کائنات نے سنبھال کے رکھے نے قیامت والے دن اپنے بندیاں واسطے اللہ انہاں حصیاں وچوں مینوں تانوں حصہ نصیب فرمائے ماواں دیاں محبتاں بڑیاں ڈاڈیاں محبتاں ہوندیاں نے جدوں بے لوس محبتاں دا تذکرہ کرنا ہووے نا تے لوگ ماواں دی محبت دی مثال دیندے نے ماں اپنے بچے نوں نافرمان بچے نوں بلان لگیاں کہندی ہے او میرا بچڑا انج تے نہیں نہ کریدا انج رب کائنات او ماں والی محبت تے شفقت لے آ کے اپنے بندیاں نوں پہ کہندا ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم اوے اپنی جاناں اُتے ستم کر لینا لے میرے بندیو ہیں سبحان اللہ سبحان اللہ اوے اپنی جاناں اُتے ستم کر لینا لے اسراف کر لینا لے میرے بندیو وقت تھوڑا بگرنا میں سمجھاندا ایتھے مان لو انی گل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ رب کائنات جی انیاں محبتاں نال گلاں پہ کر دے ہو انیاں شفقتاں نال بلان لگے ہو اینے پیار دے نال مخاطب پہ کر دے ہو اپنے گناہگار بندیاں نوں تے کہنا کی چاہندے ہو رب کائنات کہندا لا تقنطوا من رحمت اللہ کہنا تے دسنا اے چاہنا وا جن مرضی جے کائنات دے وچ گناہ کر لو زندگی دا ڈورا ٹوٹن تو پہلا ایک واری آ کے مینوں کہو ربا سونا معاف کر دے تواڈے آن وچ دیر ہو سکدی میرے راضی ہون وچ کوئی دیر نہیں میریاں رحمتاں کو نا امید نہ ہو جائیو میریاں شفقتاں کو نا امید نہ ہو جائیو میریاں محبتاں کو نا امید انج نہ آکھن لگیو کہ میں بڑا وڈا گناہگار ہاں بلکہ انج آکھیو میرے رب دی رحمت بڑی وڈی ہے تواڈے جرم چھوٹے نے رب دی رحمت وڈی ہے جو آ کے رب دے کولوں معافیاں منگو گے نا ان اللہ یغفر الذنوب جمیعا تواڈے زندگی دے جننے بھی گناہ ہون دے تسی ایک واری لیا کے رب دے کولوں معافی منگو تواڈے رب سب گناہ اپنی رحمت دے نال معاف کر دے بلکہ کچھ معافی منگن والے اینی دے بھی ہوندے نے سنیو توجہ نال دھیان نال سورہ فرقان دی آیت دے حوالے نال گفتگو کرن لگا جملہ کہن لگا لفظ کہن لگا گل سنان لگا اللہ پاک اپنی رحمت دے نال سانوں وی انہاں لوکاں وچ شامل کرے کچھ لوگ توبہ کرن والے ایڈی ودیا توبہ کردے نے رب کائنات کہندا ہے جس ٹائم آ کے میرے کول توبہ کردے نے نا تے میں انہاں دی توبہ دے نال انہاں دیاں گناہاں نوں وی نیکیاں بنا دینا سبحان اللہ نتیجہ یہ نکلیا رب کائنات دی طرف پلٹنا چاہیے انسانیت نوں اور اس طریقے نال پلٹنا چاہیے جس طریقے نال اللہ دے پیغمبر پلٹاندے نے قرآن کریم مومناں نوں خطاب کر کے خصوصی طور تے گل پیا کہندا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا او ایمان والےو رب کائنات دے نال پکی پکی صلح کر لو رب دے نال پکی پکی صلح کر لو صلح کرنا مطلب کی ہے صلح کرنا مطلب ہے وے جو ہی تواڈے کولوں گناہ ہووے نا گناہ اُتے ڈٹیو نہیں رب کائنات دے کولوں آ کے معافیاں منگیو اللہ سونا معاف کر دے گا ایک واری گناہ ہو گیا معافی منگ لئی دوجی واری گناہ ہو گیا معافی منگ لئی تریجی واری گناہ ہو گیا معافی منگ لئی 10ویں واری گناہ ہو گیا معافی منگ لئی 1000ویں واری گناہ ہو گیا معافی منگ لئی رب کائنات جی میں کی کراں بار بار میرے کولوں گناہ پہ ہوندے نے تے میں معافیاں منگنا وا معافیاں گناہ تڑوا دیندیاں نے تے گناہ پھر آ کے میریاں معافیاں تڑوا دیندے نے میں بے بس ہو جانا وا میں کی کراں رب کائنات کہندا پریشان نہ ہو میرا بندہ لاکھ واری بھی گناہ کر کے پھر آ کے میرے در تے توبہ کرے گا تے مینوں رسیا ہویا نہیں بلکہ توبہ دا منتظر اپنا رب پائے گا
میں تیری توبہ دا منتظر، میں تو یعنی باما رحمت دیاں کھلار کھلار کے کہنا ماں پیا او میرا بندہ آ جا، او میرا بندہ آ جا، توبہ کر میرے کو ہوں۔ رب کائنات جی جے میں توبہ کراں تے مینوں کی لبے دا؟ رب کائنات کہندا تیرے سارے گناہ معاف۔ توبہ کریں گا تیرے سارے گناہ، توبہ کریں گا تیرے سارے گناہ معاف، اگلے گناہ معاف تے پچھلے گناہ معاف، چھوٹے گناہ معاف تے وڈے گناہ معاف، او بجے گناہ جڑے تینوں پتہ نہیں وہ بھی معاف ہو جان دے، تے زندگی وچ جڑے گناہ تینوں نہیں نہ پتہ کتھے کیتے سن تے کنج کیتے سن، کیویں ہوئے سن، رب کائنات کہندا تینوں نہیں پتہ مینوں پتہ ہے، جدوں توبہ کریں گا تے میں اپنی رحمت دے نال او گناہ بھی معاف کر دیاں گا، شرط ہے کہ میرے نال سچا تعلق بنا لے، جدوں گناہ معاف کر دیاں گا تے پھر اگلی گل سن، گناہ معاف کرن دے بعد اگلا اعلان پیا کرنا وا میں اپنی جنتاں تیرے نام کر دیاں گا۔ ایہی تے محنت ہوندی ہے بندے دی، رب میرا راضی ہو جائے تے جنت میری پکی ہو جائے، جہنم تو بچ جاواں۔ رب کائنات کہندا او میرے نال صلح کر، پکی صلح، جس ٹائم پکی صلح کرے گا تیرے گناہ بھی معاف کراں گا، جنت بھی تیرے نام کراں گا۔ جنت تیرے نام کرن دے نال نال ایک وعدہ ہور پیا کرنا وا، جے قیامت ال دن میں اپنے نبیاں نو رسوا نہیں نہ کرنا، رسوائی تو بچا لینا، اگر میرے نبی دے رستے تے ٹر کے میرے نال صلح کر لیں، او میرا بندہ تو جو بھی ہے، تو جتھے دا بھی ہے، تو جدو دا بھی ہے، چھوٹا ہے یا بڑا ہے، امیر ہے یا غریب ہے، کالا ہے یا گورا ہے، دنیا تینوں جان دی ہے تے پاویں نہیں جان دی، میں تے جاننا، میں وعدہ پیا کرنا وا جتھے میں اپنے محمد صلی اللہ علیہ وسلم نو رسوائی تو بچانا ہے، وہ سچی توبہ کرنے والا بندہ میں قیامت نو تینوں بھی رسوائی تو بچا لاں گا۔ ہاں تے جڑا بندہ دنیا وچ آخرت دے وچ جڑا بندہ رسوائی تو بچا لیا گیا، والا او دے تو بڑا خوش نصیب اور کون ہو سکدا ہے؟ اللہ پاک مینوں تانوں اپنی رحمت دے نال سچی توبہ دی توفیق دے، او دے بدلے وچ اللہ ساڈے گناہاں نوں معاف کرے، اللہ ساڈیاں جنتاں پکیاں کرے، اللہ تعالیٰ سانوں قیامت والے دن رسوائی تو بچا کے رکھے۔ رب کہندا دنیا تے میرے کولوں منگدے سو ربنا اتمم لنا نورنا واغفر لنا، او ربا سونا ساڈے نور نوں مکمل کر تے معافیاں دے دے، اج میں تانوں سارا نور مکمل کر کے دینا پیا، پل صراط دے اوتے کوئی رستہ نہیں ہون لگا لنگن واسطے، کوئی روشنی نہیں ہوے گی، اوتھے کوئی لائٹ نہیں ہوے گی، پر میں اپنی رحمت دے نال طے کیتی ہے میں تانوں رسوا نہیں کرنا، میں تواڈے ہاتھ پیر بال کے تانوں اوتھوں لگا دیاں گا۔ تسی دنیا تے میرے کولوں نور منگدے سو، میں تہاڈا نور مکمل کراں گا، میرے کولوں معافیاں منگدے سو، میں معافیاں دیاں گا۔ تسی کی سمجھدے ہو کہ میرے واسطے یہ کرنا اوکھا ہے؟ نہیں، میں کائنات دی ہر شے دے اوتے قدرت رکھنا ہوں۔ ساری گل دا خلاصہ یہ نکلیا، اللہ پاک اپنے بندے نال صلح کرنا چاہتا ہے تے بندے نو دعوت دیندا ہے او میرا بندہ میرے نال صلح کر لے، جے صلح کریں گا تے اس صلح دے وچ بھی تیرا ہی فائدہ ہے۔ تے صلح کرن دا طریقہ کی ہے؟ قرآن نے طریقہ بھی بیان کیتا، طریقہ ہے وے گناہ جڑا بندہ کردا ہے پیا نا، مثلا ایک بندہ داڑھی منان والا گناہ کردا پیا، ایک بندہ شراب پین والا گناہ کردا پیا، ایک بندہ بدکاری والا گناہ کردا پیا، ایک بندہ رشوت کھانا والا گناہ کردا پیا، ایک بندہ زنا کرنے والا گناہ کردا پیا، العیاذ باللہ ثم العیاذ باللہ، اللہ مینوں تانوں اے وجیاں بدکاریاں اور حرام کاریاں تو بچا کے رکھے۔ سب تو پہلی شے کی کرنی ہے، جڑا گناہ پیا کردا ہے بندہ انہوں گناہ سمجھ کے فوراً چھڑ دینا ہے۔ کی کرنا ہے؟ گناہ سمجھ کے انہوں کی کرنا ہے؟ چھڑ دینا ہے۔ میں اپنے کو گپ نہیں سناتا پیا، قرآن دی آیت دا ترجمہ ہے، قرآن نے شرطاں بیان کیتیاں نے، قرآن نے چیزاں بیان کیتیاں نے دوجے سپارے میں سورۃ البقرہ وچ۔ سب تو پہلا او گناہ کی کرنا ہے؟ بولو نا یار، اتنی دیر میں بولیا ہوں تسی 2 منٹ بولو، مہربانی کرو۔ گناہ کی کرنا ہے؟ چھڑ دینا ہے۔ چوری پیا کردا ہے تے چوری تو معافی منگنی سو تے چوری چھڑ دینی ہے۔ شراب پیا پیندا ہے، شراب تو معافی منگنی سو شراب چھڑ۔ داڑھی پیا مناندا ہے، داڑھی والے گناہ تو معافی منگنی سو تے داڑھی منانی چھڑ دینی سی۔ میں داڑھی بھی مناندا رہا تے پھر میں معافیاں بھی منگدا رہا، میں چوری بھی کرتا رہا تے میں معافیاں بھی منگدا رہا، میں زنا بھی کرتا رہا تے میں معافیاں بھی منگدا رہا۔ یہ توبہ نہیں، یہ رب دا مذاق ہے کہ رب اپنے نال مذاق برداشت نہیں کرتا۔ طریقہ ہے
جیڑا کم گناہ دا پہ کر دیو سمجھ آ گئی ہے گناہ دا اسے ٹائم پیر پیچھا کر کے آکھو ربا سونا چھڑ دیتا. ایک دوجے نمبر تے اللہ رب العالمین دے کو گڑ گڑا کے معافی منگنی. اللہ سونا جو کیتا غلط کیتا ہے سمجھ آ گئی ہے مہربانی فرما تے معاف کر دے. تے تانوں پتہ ہے ساری کائنات نو منان واسطے ترلے منتاں کرنے پیندے نے کہ رب نو منان واسطے انہاں اکھاں وچ مکھی دے سر جنہ بھی اتھرو آ جائے نا تے رب اس اتھرو دی انی کو قیمت لا سڑدا ہے. اللہ فرماندا ہے جہنم دی اگ اس اکھ دے اوتے حرام ہو گئی جس اکھ دے وچوں مکھی دے سر دے برابر بھی رب دے ڈر دی وجہ نال اتھرو نکل پیا. یہ اتھرو کوئی چھوٹے موٹے شے نہیں جو بڑی قیمتی رب دے ہاں بڑی قیمت جے انہاں دی. گڑ گڑا کے رب دے کولو معافی منگنی یا اللہ مینوں معاف کر دے. دو تیسرے نمبر تے آئندہ تو بعد یہ طے کر لینا ہے کہ میں یہ گناہ نہیں کرنا. آئندہ تو بعد یہ طے کر لینا ہے کہ میں یہ گناہ نہیں کرنا. اچھا کچھ دنوں بعد پھر گناہ ہو گیا اے ہی گناہ جس کی توبہ کی تھی پھر ہوں بندہ کی کرے پھر انجی توبہ کرے. کچھ دنوں بعد پھر ہو گیا پھر کی کرنا ہے انجی توبہ. تہاڈی زندگی میں لکھ واری بھی تہاڈے کولوں گناہ ہوئے نا توبہ دا طریقہ اے یہ جڑا میں دسیا. کسے نو دسن دی لوڑ نہیں کسے کے جا کے رون دی لوڑ نہیں کسے پیر صاحب دے واسطے دی لوڑ نہیں کسے ولی کسے وسیلے دی لوڑ نہیں. انج مسجد دے وچ ہوو گھر وچ ہوو دکان وچ ہوو جتھے مرضی ہوو رب کائنات دے نال دل دا تعلق جوڑ کے رب نو آکھو رب راضی ربا صلح کر لئی تیرے نال. رب تے ہر جگہ دے موجود ہے علام الغیوب ہے سب دیاں سندا ہے سب دیاں جاندا ہے ساریاں بولیاں سمجھدا ہے تے سارے نقطے جاندا ہے سارے ہیلے بہانے انہوں پتہ نے ہیں اندر باہر دیاں ساریاں جاندا ہے. جڑے ویلے کوئی بندہ سچے دل نال اپنی دکان تے بیٹھیاں آکھے گا نا ربا سونا مینوں معاف کر دے تے رب اے نہیں آکھن لگا چل اٹھ کے پہلا مسیتے جا تے پھر معاف کراں دا. رب آکھے گا ایتھے بہ کے معافی منگنا پیا میں تینوں ایتھے ہی معاف کیتا. اور ایک ایمان والے دی صفت رب نے ٹائم زیادہ تو نہیں ہو گیا ایمان والے دی ایک صفت رب نے بیان کیتی ہے صفت جنتیاں دی ایک صفت چوتھے سپارے وچ سورۃ آل عمران وچ اللہ فرمانا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبہم ومن یغفر الذنوب الا اللہ. جنتی لوکاں دی ایک نشانی ہے جدوں اپنی جان تے ظلم کر لیندے نے جدوں کوئی کھلی بے حیائی دے کم کر لیندے نے تے کردے کی نے رب نو یاد کرن لگ پیندے نے رب کولوں معافیاں منگن لگ پیندے نے. بھلا اے تے دسو رب دے سوا بھی کوئی گناہ معاف کرن والا ہے جے؟ گناہ چھوٹا ہوئے یا وڈا جدوں دل وچ گل پیدا ہو جائے کہ میں توبہ کرنی ہے تے پھر توبہ دا طریقہ میں دس رہا ہے او دے وچ ایک شے ہو رہے اگر کسے گناہ دا تعلق بندیاں دے حق نال ہوئے اگر کسے گناہ دا تعلق بندیاں دے نال ہوئے بندیاں دا حق کھاندا پیا وراثت دا مال کھاندا پیا بہناں دا کسے دی زمین غصب کر کے کھاندا پیا کسے دے گھر تے قبضہ کیتی اسو توبہ کرنا چاہندا ہے او دا طریقہ اے وے بہناں دا مال واپس کرے وراثت دا مال واپس کرے جہاں گھر قبضہ کیتی اسو نہ حق وہ گھر واپس کرے. انہاں تیناں شرطاں دے نال چوتھی شرط اے بھی ہے جہاں مال تے حق پہ کھاندا ہے وہ حق واپس کرے. جوں واپس کرے گا نا رب کائنات اپنی جناب دے وچوں اتنا کچھ عطا کرے گا کہ اینوں نا حق دی لوڑ ہی نہیں رہ جان لگی. تے رب دعوت پہ دیندا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا وہ ایمان والے ہو رب نال سچی صلح کر لو. ساڈے ملک پاکستان دے جڑے اس وقت بنے ہوئے حالات نے میرا اپنا تجزیہ ہے میں غلط بھی ہو سکنا میرے نال کسی نوں اختلاف بھی ہو سکتا ہے میرا اپنا تجزیہ ہے وے اگر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے رب دے سامنے رو کے دعاواں نہ منگیاں ہوندیاں اج اسی انجے تباہ ہوندے جویں پچھلیاں قوماں تباہ ہوئیاں سن. جننے کرتوت بھڑے تے جنیاں بھڑیاں عادتاں پچھلیاں قوماں وچ سن ایک قوم دے وچ تے قوم تباہ کیتی گئی ہے وہ ساریاں دیاں ساریاں کٹھیاں ہو کے ساڈی اس قوم دے وچ موجود نے. اجتماعی عذاب نہیں پہ ہوندے لیکن کدرے نہ کدرے رب کائنات جھنجھوڑدا ہے
ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਮਾਮਲਾ ਬਣੇ ਆ, ਕਿਧਰੇ ਸਲਾਬ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਕਿਧਰੇ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਬਿਮਾਰੀ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਕਿਧਰੇ ਇਨਸਾਨਾਂ ਦੀਆਂ ਵਬਾਵਾਂ ਪਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਕਿਧਰੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਪਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਮਾਲੀ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ, ਚੀਜ਼ਾਂ ਮਹਿੰਗੀਆਂ ਪਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨ ਆਪਸ ਵਿੱਚ ਲੜ ਲੜ ਕੇ ਮਰ ਚੱਲੇ ਨੇ, ਆਵਾਮ ਦੀ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਸਮਝਣਾ ਇਹ ਰੱਬ ਦਾ ਅਜ਼ਾਬ ਹੈ, ਤੇ ਰੱਬ ਦੇ ਅਜ਼ਾਬ ਤੋਂ ਬਚਣ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਤਰੀਕਾ ਹੈ, ਯਾ ਅਯੁਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤੂਬੂ ਇਲੱਲਾਹਿ ਤੌਬਤਨ ਨਸੂਹਾ। ਅਸੀਂ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲullah सल्लल्लाहु ताला अलैहि वालिहि वसाहबिहि वसल्लम दी उम्मतां। हज़रत यूनुस अलैहिस्सलाम दी कौम ते अजाब आया सी ना, उन्हें इंज रब दे सामने गिड़ गिड़ा के मुआफ़ी मंगी। रब ने फरमाया अगे ते मैं अज तक किसी कौम नूं मुआफ़ नहीं सी कीता इंज, पर की याद करो दे आ गए हो मेरे को रोंदे रोंदे, मुआफ़ियां पे मंगदे हो, तरले पे पांदे हो, जाओ तो उन्होंने मुआफ़ कीता। ते जे अजाब तू ओ कौम मुआफ़ी मंगे ते मुआफ़ी लभ जाती है, तो मैनू तुहानू इंशाअल्लाह बतरीक़े औला लभ सकती है, क्योंकि असीं उहदे महबूब दी उम्मत हाँ सल्लल्लाहु अलैहि वसल्लम। बस सानू चाहिदा है वे भाई अपनी इनफिरादी ज़िंदगी विच आमाल सालिहा दी कोशिश करिए, अपनी इनफिरादी ज़िंदगी विच बुराइयां छड्डण दी कोशिश करिए, अपनी इनफिरादी ज़िंदगी विच नमाज पक्की करिए, कुरान की तिलावत पक्की करिए, रब नाल सुलह करन दी कोशिश करिए, ते अपनी इज्तिमाई ज़िंदगी विच अपने हिस्से का दीवा बाल के अपनी कौम की खिदमत की कोशिश करिए। जेड़े वेले मैं ते तुसी इस विजन नूं समझ के टुर पवांदे ते फिर सानू ऐ नहीं लगन लगा कि मेरे कल्ले नाल की होवेगा। अरब का मुआशरा कितना गंदा मुआशरा सी, ऐसी कि नहीं सी? हज़रत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कल्ले ही नहीं सन आए, ज़माना बदलिया कि नहीं बदलिया? तो मैं तुसी अगर कल्ले करांगे हो सकता है रब्बे कायनात साड़ी वजह नाल ज़माना बदल छड़े, और फिर मैं दूजे दा जवाब दे नहीं, दूजा इंज पिया करदा है ना जी, दूजा इंज पिया करदा है ना जी, मैं क्यों ना करा? ओ भाई दूजा पिया करदा, मैं दूजे दा जवाब दे नहीं, मैं अपना जवाब दे। तुसी दुकानदार कोल जाओ ना, दुकानदार हराम दा खांदा पिया, 10 रुपए की शै 50 रुपए बेचदा पिया, हराम है। और ख़ास तौर पर बाद के जमाने के जड़ियाँ शैवां सस्तियां ने, सस्तियां लैके महंगियां इस वास्ते बेचनियां कि ये लोगों को मैं कमांगा और मैं अपने माल नूं वधाउण दी कोशिश करांगा। मैं समझना, मेरा फतवा नहीं, लेकिन मैं अपना इंदिया दे के अपना तजिया नोट करवाना, मैं समझना ये माल हराम है, क्योंकि किसी की मजबूरी तो फ़ायदा उठा के कमाया गया माल हलाल नहीं हो सकता। इस्लाम का मज़ का मैनू हलाल नहीं कह सकता। साड़ी कौम में भी बड़ी वड्डी बीमारी है। मैं दुकानदार को गया, दुकानदार नाल मैनू एक चीज़ 10 रुपये की 50 रुपये की, मैं उहदे नाल गल कीती है तो वह आखेगा मार्केट में दूजे लोग नहीं पे देंदे, दूजे इंज नहीं पे करते। कदी यह भी आख्या जे यार दूजे नमाज पढ़न जाते हैं, मैं क्यों नहीं जाता? हैं कदी किसे सोचा? कदी किसी इंज आख्या? दूजे गरीबां नाल ताल्लुक बनाते हैं पे मैं क्यों नहीं बनाता? दूजे रब नूं राजी करन दी मेहनतां पालदे ने, मैं क्यों नहीं पालदा? दूजे अपनी आखरत नूं बेहतर करने वास्ते अपने बच्चे कुरानी मुदारस में दाखिल करवांदे ने पे मैं क्यों नहीं करवांदा? ऐ ते कदी नकल नहीं कीती। ते भैड़ियां कम्मां विच फलाना पिया करदा, मैं क्यों ना करां? वो फलाना दुकानदार करदा ना, मैं क्यों? ओ भाई क़यामत वाले दिन जाके दुकानदारां ने जवाब नहीं देना तुहाडा, उत्थे जाके जवाब तुसां अपना आपू देना। अल्लाह फरमांदा ला ताज़िरु वाज़िरतुम विज़रा उखरा, क़यामत वाले दिन कोई किसी का बोझ नहीं चुक सकन लगा। बस अपनी जिंदगी नूं रब दे सामने रख के ते मैनूं तुहानूं सोचना चाहिए असीं अपने रब दे सामने कामयाब किंज हो सकने हाँ। ऐ नहीं हो सकता कि असीं गुनाह खत्म हो जान, साडे कोलों नहीं हो सकता, क्योंकि अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया अगर तुसी गुनाह करना छड़ दिओ, अल्लाह तुहानूं खत्म करके कोई ऐं दी कौम लै आवेगा जिहड़ी गुनाह भी करेगी, रब दे कोलों मुआफियां भी मंगेगी। समझो, अल्लाह कितने भी कुरान में तो नहीं आख्या कि एक भी गुनाह तुहाडे कोलों ना होवे, लेकिन यह जरूर आख्या इंसान बनो, मेरी ते मेरे नबी दी गल मनो, जिथे गलती ते कुताही ते गुनाह हो जाए उत्थे मेरे कोलों माफ़ी मंग लो। हैं तो मैनूं तुहानूं अपनी इनफिरादी ते इज्तिमाई जिंदगी में जड़ियां जिम्मेदारियां ने उन्होंने अदा करन दे नाल नाल अपने रब दे नाल सुलह दी सोचनी चाहिए है, मेरा रब मेरे नाल राजी है कि नहीं। मेरी इस हालत दे विच जिथे मैं है वां, अगर अचानक मेरी मौत आ जाती है
کیا میں کامیاب ہاں یا ناکام ہاں؟ یہ سوچ پیدا ہونی چاہیے، محاسبے کی فکر پیدا ہونی چاہیے، اپنے اندر یہ پیدا ہونا چاہیے کہ میں کسے وقت بھی میری روح نکل سکتی ہے، جو میں پیا کرنا وا میں رب نو راضی کرنے والا رستہ پہ اختیار کرنا وا یا رب نو ناراض کرنے والا پیا کرنا وا۔ اگر تے رب نو راضی کرنے والا رستہ پہ اپنا دے ہو تے مبارکباد ہوے اس زندگی اتے، رب دا شکریہ ادا کرو۔ تے جے زندگی رب نو ناراضگی والے پاسے لے کے جاندی ہے بھی میری، جے میں رب نو ناراض کرنے والے پاسے لے کے جانا وا پیا تے پھر میرے مکان مینوں بچا نہیں سکن لگے، میرے بچے مینوں بچا نہیں سکن لگے، میری بیوی مینوں بچا نہیں سکن لگی، میریاں جائیداداں مینوں بچا نہیں سکن لگیاں، میرا کاروبار مینوں بچا نہیں سکے گا۔ اوتھے بچانا ہے تے رب نے اپنی رحمت دے نال، تے رحمت لبنی ہے رب نال صلح کر کے۔ صلح انج ہوندی ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی وچ، جتھے کدرے کمی کوتاہی دا ہو جائے اوتھے رب کو توبہ کر لو، معافی مانگ لو، تے جتھے رب کائنات حکم پیا دیندا اوتھے رب دیاں حکماں دے سامنے جھک جاؤ۔ ان اريد الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ علیہ توکلت علیہ۔